بادشاہ دی گل سن، سلطان عالمگیر علیہ رحمہ نے نا اپنے ایک وزیر نو بھیجیا، چند درہم دے کے یا 1 روپیہ 2 روپیہ دے کے بھیجیا کہ فلاں دکان تو یار سودا لے، نمک لے کے آ۔ بادشاہ دا وزیر جدو نمک لین واسطے گیا ہے نا تے دکاندار نو جا کے دسیا کہ بادشاہ وقت نے بھیجیا ہے نمک دے دے۔ تو دکاندار نے کیا پیسے رکھ لے تے نمک انج لے جا۔ وزیر بھی ادو چنگے سن، بادشاہ دی جدو کچہری سے نمک حاضر کیتا، پیسے بھی دوبارہ حاضر کیتے گئے۔ تو بادشاہ نے کیا بھی پیسے نہیں دے کے آیا، حضور انہیں پیسے لے ہی نہیں۔ فرمایا کیوں؟ فرمایا بادشاہ دا نمک کے پیسے کا دے لے جا۔ اسلام دا بادشاہ سی۔ سلطان عالمگیر علیہ رحمہ نے قربان جاواں تیرے اج دے بادشاہ لٹیرے تے غاصب تے بے ایمان نہیں سن، سور نہیں سن، حضور دی امت دے دشمن نہیں سن، اور لانتی نہیں سن زمانے دے، وہ بادشاہ وقت دے ولی سن، زمانے دے غوث سن۔ سلطان عالمگیر اپنے ہاتھ دے نال قرآن لکھ دیا سی، تیرے ملک نو 70 سال بنے نو ہو گئے نے، کدے تیرے بادشاہ نے بھی اپنے ہاتھ دے نال قرآن لکھیا؟ اے سور قرآن نو گندیاں نالیاں سٹدے پئے نے۔ عالمگیر اپنے ہاتھ دے نال قرآن لکھدا سی، لکھ کے تے قرآن پھر ہدیے دے طور تے دیندا سی، جیڑا کوئی ہدیہ ملدا سی سال پورے سال دا خرچہ گھر دا او دے نال چلاندا سی۔ کوئی ماں دلال ثابت کر کے دے بیت المال سلطان عالمگیر نے پیسہ لے کے بھی کھاتا ہوئے۔ خیر بادشاہ نے حیران ہویا بھئی یہ کی وجہ بنی ہے کہ میں تینوں پیسے دے کے یار بھیجے ہے کہ نمک لے کے آ، انہیں پیسے دکاندار نے کس راستے نہیں لے۔ واپسی بادشاہ نے نمک بھی لیا تے پیسے بھی لے تے دکاندار کو پہنچیا۔ دکاندار نو کہنے لگا میاں پیسے رکھ اپنے، وہ کہنے لگا بادشاہ سلامت کوئی گل نہیں۔ اور فرمایا گل سن، بادشاہ جدو نمک مفت کھائے گا نا تے تھلڑے بکرا کھا جان گے۔ کی بولو تو صحیح نہیں ہے، وہ تو انہوں نے اپنے بادشاہوں دے شک پہ گئے جڑے اسلام دے نے، میں اسلام دے بادشاہوں دی گل کردا پیا۔ اساں سلطان عالمگیر دے تے سلطان ٹیپو دے وارث ہیں، انہاں بے ایماناں دے اساں وارث نہیں، اساں انہاں دے وارث ہیں، اساں فاروق اعظم دے وارث ہیں۔ بادشاہ دکاندار نو کہن لگا او میاں بادشاہ جدو نمک مفت کھائے گا نا تے تھلڑے اونٹ ذبح کر کے یا بکرا کھا جان گے۔